کہ سچ سچ ہوندا اے تے سدا سچ کریے کوڑ آخر یار دا دی ویندا اے جیڑا حق تو کر انکار ونجے او دا نا ابلیس رکھی ویندا اے تے میتھوں ود کے ونج جیڑا سانگا کیتے بس کل تائیں پیچ وکھی ویندا اے تے دل سوز بلارے کوئی نہ ساندا یاسین جیڑا پی ویندا اے کہ کل سونیاں دا جرنیل ماہی تیرے فوجی ٹورے کھا گئے پور خطر نظر کر اثر گئی چند ناد نویڑے کھا گئے تے تیری زلف دراز دے پیچاں وچ ہو ختم غریب دے سا گئے نہیں بھریا خمس جوانی دا اے فکر یاسین نو کھا گئے کہ میں پتہ نہیں کیڑی گل تو وطنا ساری پچھلی کھیڑ ونجا کے رب جانے کیڑی مجبوری تو سارے رکھیں زور لکا کے تے کہیں ویلے میں کر کنڈ ویساں اے بھی ویکھ لیں ڈھول ازما کے تین قسم خدا دی پک لگ ویسن یاسین دے نال ونجا کے کہ جتو تائیں مسئلہ قسمت دا او دی ذات دا شکر گزاراں جتھے وس انسان دا آ جاندا اے ہن درد تے درد ہزاراں تے میرا کوئی نہ حصہ خوشیاں وچ میں ایک ناکام پکاراں جیندی مرض طبیب ودھائی آندا اے میں او یاسین بیماراں